ہم نے میلاد تم سے پوچھ کے منانا ہے؟ یہ میلاد تمہارے باپ کا ہے؟ یہ میلاد حسین کے نانا زہرا کے بابا کا ہے. اور جس طرح ہمیں سرکار نے منانے کا حکم دیا، جس طرح سرکار کے صحابہ نے منایا، سرکار کی آل نے منایا، ہم اس طرح منائیں گے. اور سنیو یہ چھوڑ دو، اللہ کی قسم ہے کچھ بھی نہیں کر سکتے یار. اگر ان کے جناب یہ تڑیوں سے یا ان کے تانوں سے یا ان کی FIRوں سے مرتے تو آج ہم تمہارے سامنے نہ بیٹھے ہوتے. دین بیان کرنا ہم نے دنیا داروں سے پوچھ کے بیان کرنا ہے، ہم نے چودھریوں سے پوچھ کے بیان کرنا ہے. ہم نے دین وہی بیان کرنا ہے جو رسول اللہ میں دے کے گئے ہیں، اور منو عن اسی طرح بیان کرنا ہے، اور عمل بھی انشاءاللہ اسی طرح کرنا ہے. کوئی پریشان ہونے کی ضرورت نہیں جناب. ہاں بالکل کھل ڈل کے سرکار کے نعرے لگائیں، کھل ڈل کے جس طرح آپ کا دل کرتا ہے سرکار کا میلاد منائیں. اگر کوئی آپ کو تنگ کرے بتانا آپ کا کام ہے، خدمت کے لیے پہنچنا ہمارا کام ہے. اگر ہم نہ پہنچیں تو میں حلفیہ یہ علماء کی موجودگی میں، یہ بزرگوں کی مسدات کی موجودگی میں، اگر ہم اس کا گریبان نہ پکڑیں جو آپ کو سرکار کے نعروں سے اور سرکار کے میلاد سے روکتا ہے، تو ہمیں باب رضوی کے خادم ہی نہ کہنا. تھک گئے ہو یار. من سبا نبی جن، من سبا نبی جن، اور من سبا نبی جن. جس طرح اس طرح سے آپ جاگ گئے نا، ہمارے بغیر بھی اللہ کی قسم ہے پاکستان حقیقی معنوں میں خوشحال ہو جائے گا، حقیقی معنوں میں خوشحال ہو جائے گا. یہ ڈرنا ورنا ان سے چھوڑیں. بہرحال میں جو عرض کر رہا تھا جناب، ہم ان کے ماننے والے ہیں جنہوں نے سر کٹا کے نیزوں پہ قرآن سنایا، اور تو ان کا نوکر ہو کے، ان کا غلام ہو کے جناب قرآن سن کے بول ہی نہ سکے. یار کس طرف جا رہے ہو یار؟ آج مالکوں کا ذکر بھی جناب خطیب اور نقیب اور نعت خواں کے کہنے کے اوپر آپ نے کرنا ہے. آج پورا معاشرہ رو رہا ہے. یہ باتوں کو سمجھیں. پتھر دل پہ تو کیا کرے گی بات میری اثر، میرے دل کی صدا درد مندوں کے لیے ہے. یہ روایتی معاملات تو آپ کو ہر کوئی بتاتا ہے، لیکن جناب دین کی غیرت باب رضوی کے خادم ہی سکھاتے ہیں. ہاں، اور ہماری بھی خوش قسمتی ہے کہ اللہ پاک نے ہمیں اپنی زندگی میں ایسا قائد عطا فرما دیا جنہوں نے ہمیں باطل کے سامنے کھڑا ہونا سکھا دیا. آج پورا معاشرہ پریشان ہے. کسان رو رہا ہے، مزدور رو رہا ہے، تاجر رو رہا ہے، افسر رو رہا ہے. سرکار فرید فرماندے نے اٹھ فریدا ستے آتے گھر گھر لگی آ کہ تو سمجھے میں دکھی ہے تے دکھی سارا جائے. ہر بندہ ساڑھے رون دی وجہ پتہ کی اساں نعرے دنیا داراں دے لائے، چودھریاں دے، نمبرداراں دے، وڈیریاں دے، پیسے آلیاں دے، کوٹھی آلیاں دے، بنگلے آلیاں دے، کاراں آلیاں دے. کاش اسی مالکاں دے نعرے لائے ہوتے. اسی جولیاں نہ دنیا داراں دے سامنے پھلائیاں. اے دنیا داراں نے MP MN دے سامنے، MP MN نے حکومتاں دے سامنے، حکومتاں نے کسی نے IMF دے سامنے، کسی نے چین دے سامنے، کسی نے برطانیہ دے سامنے. اور میاں صاحب فرماندے نے منگت کولوں منگن والا رہندا ہمیشہ خالی، اس کی دینا دان محمد جیڑا آپ سوالی. جڑے خود جھولیاں چک کے اگے پھرتے ہیں سانوں کی دے سکتے ہیں. اور آتا ہے انہیں فقیروں پہ کچھ پیار ہی ایسا، خود بھیک دے اور خود کہے میرے منگتے کا بلا. اور کون دیتا ہے دینے کو منہ چاہیے، کون دیتا ہے دینے کو منہ چاہیے، دینے والا ہے سچا ہمارا نبی. اور تو آیا نہ کیوں درد بد نصیبہ، لکھاں رنگاں وچ رنگیندے محمد. اس درد والا آتے تا ویکھ یار. اللہ دی قسم ہے علماء بزرگ سادات ساڑھے سراں دے تاج، میں چھوٹا جہا اہل سنت دا خادم، میں واللہ انہاں دی جتیاں چاون والا، میں کچھ بھی نہیں. جب تک بکے نہ تھے کوئی پوچھتا نہ تھا آقا تو نے خرید کر انمول کر دیا. میں جناب چھوٹا جہا خادم کو فخریہ یا تکبر نہیں طور تے نہیں سنانا چاہنا. اے بھائی شہباز صاحب ہراں دے سامنے ساڑی زندگی گزری جناب. اسی بھی جدو ڈرتے رہے نا کوئی پوچھدا بھی نہیں سی. تے اج جناب کوئی وڈیرا تو وڈیرا بھی آ جائے نا، او جناب نہیں یار اے مولوی ڈاڈا ہے، اے مولوی ڈاڈا ہے یار. اور یار واللہ ساڑی کوئی اوقات نہیں، لیکن جنہ دا سی کم کرنے ہیں نا وہ سانوں بے آسرا نہیں چھڑ دے. ہاں وہ بے آسرا نہیں چھڑ دے. اج جناب بڑی معذرت دے نال اج جڑے کر دینے نا انہاں دی عصمت نو لکھاں سلام. اج مولوی تے پیر جناب والا وہ دین بیان کر دینے نا جڑے قوم چاندی ہے، جڑی قوم چاندی ہے. کس وجہ تو جناب
ٹکے دیندے پیسہ دیندے روپیہ دیندہ اللہ دی قسم اسی وہ دین بیان کرنے جڑا رسول اللہ دے کے گئے خدا دی قسم رب انہاں نالوں زیادہ دے رہا اللہ دی قسم زیادہ دے رہا اور اتنا دے رہا اتنا دے رہا اتنا دے رہا اساں سوچ بھی نہیں سکتے سے مالکاں دی یار بندہ مالکاں دا نوکر بن جائے خدا دی قسم پھر زمین بھی برکتاں اگل دی پھر رب تعالیٰ دا اسمان بھی رحمتہ برساندہ ذرا نوکری کر کے تو دیکھیے اسی دنیا داراں دی چوکٹاں تے چلے گئے اور بابا جی فرماندے ہوندے سنو لوگو رسول اللہ دے قدماں دے اندر آ جاؤ رسول اللہ دے دامن نو تھام لو اور رسول اللہ دی غلامی دے اندر آ جاؤ اور جناب ہے جنہ دے تسی نعرے لا رہے سرکار دی ختم نبوت دے ڈاکو نے اور سرکار دی نموز دے غدار نے اوے حضرت یوسف دی بولی لگی سی مصر تے بازار دے اندر تے رب نے 7 سال کہہ تے لیاندا اس ویلے تک رب دا بدلہ پورا نہ ہویا جد تک سارے مصری حضرت یوسف دے ہاتھ دے اوتے ویک نہیں گئے ہاں رب نے 7 سال کہہ تے لیاندا تے جناب جتھے امام الانبیاء دیاں گستاخیاں ہو جان اوتھے قوم آکھے اسی خوشحال رہیے اے کیویں ہو سکدا اے کیویں ہو سکدا اسی انہاں دے نال کھڑے ہوئے جنہاں نے حضور دی ختم نبوت اُتے ڈاکے مارے اسی انہاں دے نال کھڑے ہوئے جناب جنہاں نے سرکار دی نموز دے نال غداریاں کیتیاں تے پھر جناب اے والی پریشانیاں تے ساڈا مقدر نے نا جناب اور میں میرے بزرگ تشریف فرماؤ میں انشاءاللہ جو آپ سن میں آپ دے ذوق بھی پورا کردہ میرے بزرگ تشریف فرماؤ میں مشرف دے دور دے اندر مینوں ہوش ہے جناب پٹرول 50 روپے انہیں آکھیا میں سستا کراں گا سستا نہ کر سکیا جو اس بعد نعرے لگے زرداری صاحب نے آکھیا اساں سستا کراں گے سستا نہ کر سکے 70 روپے کر کے گئے پھر جناب نواز شریف صاحب آ گئے انہوں نے آکھیا اسی سستا کراں گے سستا نہ کر سکے 120 کر کے گئے نعرے لگے او تبدیلی آئے گی مہنگائی ختم ہوگی میں آکھیا سستا نہ کر سکے 160 دا کر کے گئے دوبارہ پھر نعرے لگنے شروع ہو گئے پیچھے مڑ وے میاں تیری لوڑ پہ گئی میں کہ ہن 350 دا پٹرول ہو گیا ہن بھی نعرے لا پیچھے مڑ وے میاں تیری لوڑ پہ گئی یہ ہنسنے کی باتیں نہیں ہیں یہ سمجھنے کی باتیں ہیں نعرے لاؤ نا جناب 350 تے پٹرول چلا گیا جناب انہاں نوں کی پتا جڑے ہیلی کاپٹراں چ سفر کرن جڑے لینڈ کروزراں چ سفر کرن جڑے جناب فارچونراں دے اندر سفر کرن جڑے سردیاں دے اندر ہیٹراں چ سومن گرمیاں دے اندر اے سی دے اندر سومن جنہاں دے دسترخوان دے اوتے 50 قسم دے کھانے ہونے انہاں نوں کی پتا 15,000 کما کے مہینے بعد 20,000 بجلی دا بل کیویں بھرنا انہاں نوں کی پتا جناب کہ جناب 500 دی دیہاڑی کر کے تے گھیو آٹا چینی گھر دی بچیاں دی کیویں پوری کرنی یہ ادو ہی پوری ہوئے گی جدو سرکار دا غلام کو تواڈے وچوں رمن والا مزدور اگے تواڈی جناب جا کے نمائندگی کرے گا اسی جڑے دین دیاں گلاں کرنے ہیں نا اتنا مبارک دین حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نائب مصطفیٰ خلیفۃ المسلمین آپ جدو خلیفہ بنے نا امیر المومنین بنے آپ دی تنخواہ دا مسئلہ پیدا ہویا کنی تنخواہ ہونی چاہیے حضرت ابو بکر صدیق نے فرمایا پریشان ہونے دی کیڑی لوڑ ہے میری تنخواہ ایک مزدور دے برابر ہوئے گی مزدور دے برابر تنخواہ ہوئے گی حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے عرض کی جناب اے دوسرے ملکاں والے لوگ کی آکھن گے اے مسلمان اپنے امیر نو اپنے خلیفہ نو تنخواہ ہی نہیں دے سکے فرمایا اسی لوکاں دیاں گلاں نو نہیں ویکھنا اساں محمد عربی دے غلام ہے اسی ویکھنا تے رب دے قرآن نو ویکھنا تے مصطفیٰ دے فرمان نو ویکھنا تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے اپنی تنخواہ ایک مزدور دے برابر فرمایا اس وجہ تو ہونی چاہیے مینوں پتہ ہوئے گا میں کسی عام بندے دی گل نہیں کر رہا نائب مصطفیٰ افضل البشر بعد الانبیاء بالتحقیق اور جناب مسلمانہ دے خلیفہ مسلمانہ دے بادشاہ دی گل کر رہے ہیں فرمایا میری تنخواہ مزدور دے برابر اس وجہ تو ہونی چاہیے مینوں پتہ ہوئے گا اتنی تنخواہ دے اندر مزدور دا گزارا ہوندا ہے یا نہیں ہوندا اگر میرا گزارا نہ ہویا میں اپنی تنخواہ بھی بدا دیاں گا مزدور دی بھی بدا دیاں گا اس طرح سے تبدیلیاں آتی ہیں جناب ہاں جناب قوم سارے 26 قسم کے ٹیکس بھی دے اور پھر جناب والا بل بھی جناب 20 ہزار روپے بھرے اور پٹرول بھی 350 کا خریدے اور جناب جو اسمبلیوں میں گئے ہوئے ہیں نہ انہیں بجلی کا بل دینا پڑتا ہے نہ انہیں پٹرول دینا پڑتا ہے پٹرول لینا پڑتا ہے نہ انہیں مکان کا کرایہ نہ کسی اور چیز کا کرایہ جناب ایسے لوگ تبدیلی نہیں لا سکتے حضرت ابو بکر صدیق جدو آپ دا دسترخوان وچھایا جاندہ نا تے آپ دے دسترخوان تے کوئی 50 قسم دے کھانے نہیں ہوندے سن 1-2 جو دیاں سکیاں روٹیاں تے چٹنی نما سالن ہوندا سی ایک دن آپ دے دسترخوان دے اوتے کھیر آ گئی حضرت ابو بکر صدیق نے جدو کھیر ویکھی نا تے آپ نے اپنی اہلیہ نو بلایا فرمایا جناب میری تا اتنی تنخواہ کو نہیں تے اج کھیر کتھوں لے آئی میری تا تنخواہ کو نہیں وقت دا بادشاہ میری تا اتنی تنخواہ کو نہیں تے کھیر کتھوں لے آئی تے آپ دی بیوی نے کمبدیاں عرض کی تھی آپ دی بیوی عزت ماں بیوی شرم و یادی پیکر بیوی عرض کی تھی جناب واقعی تہاڈی اتنی تنخواہ نہیں میں ایک دن دے اندر اپنی خواہش پوری کر سکا
اج میرے معاشرے دے اندر تے ایسے بھی لوگ ہے نا تنخواہ دال دی نہیں ہوندی، تنخواہ سبزی دی نہیں ہوندی، ہر روز گھر دے اندر مرغے جناب بریانیاں کٹے تے جناب چکن روسٹ، کدے بیگم دے کولو دھی دے کولو بہن دے کولو نہیں پوچھا جناب یہ کتھوں آ رہا ہے۔ میاں صاحب فرماندے نے بے غیرت دی یاری نالوں سنگ کتے دا چنگا تے بے شرمی دے مرغے نالوں ساگ سروں دا چنگا۔ حضرت ابو بکر صدیق نے اپنی اہلیہ نو بلایا، فرمایا جناب میری تے تنخواہ کوئی نہیں ہے، کتھوں لے آئی کھیر؟ آپ دی بیوی نے کمبدیاں عرض کی تھی حضور واقعی تہاڈی اتنی تنخواہ نہیں، بڑے دن ہو گئے میری خواہش سی کہ جناب میں میٹھی چیز پکاواں، بچے بھی مانگ رہے سن، میں نا ادھی چمچی شکر دی جمع کیتی، ادھی چمچی چاولاں دی جمع کیتی۔ اج کئی ہفتیاں تو بعد اس نوبت تے پہنچیاں، میں کھیر بنا لی، جناب تسی بھی منہ میٹھا کرو، بچے بھی کھا لیندے نے، میں کھا لینی ہاں۔ حضرت ابو بکر صدیق نے کھیر کھا دینی، بیت المال دے خزانچی نو بلایا، فرمایا کھیر چک تے جا کے غریباں دے اندر تقسیم کر دے اور میری تنخواہ دے وچوں اتنا حصہ کم کر دے۔ مینوں تو اج پتہ چلا میری تنخواہ چوں اتنا حصہ کم بھی ہو جاوے میرا اور میرے بیوی بچیاں دا گزارا چل سکدا۔ یہ ہے تبدیلی، اس نظام کی ہم باتیں کرتے ہیں۔ جب تک ایسا نظام نہیں آئے گا، یہ لکھ لو نبی کے میلاد میں بیٹھ کے کہہ رہا ہوں، خدا کی قسم ہے آپ مہنگائی سے چھٹکارا نہیں پا سکتے۔ جب تک یہ سیاستدانوں کے، یہ بیوروکریٹس کے پروٹوکول ختم نہیں نہ ہوں گے، اللہ کی قسم ہے حقیقی معنوں میں تبدیلی نہیں آ سکتی۔ تبدیلی اسی وقت آئے گی جب جناب ایسے لوگ آگے جائیں گے۔ تو اٹھیں، بدلیں اپنے آپ کو، سرکار کے نظام کے لیے جدوجہد کریں اور مایوس نہ ہوں۔ حضرت امام زین العابدین آپ کلے بچے سن کربلا دے اندر تے آپ مایوس نہیں ہوئے سن، اے نہیں سوچا یار میرا تو پیو بھی ٹر گیا، بھرا بھی ٹر گیا، بھتیجے بھی، چاچا بھی، مامے بھی سارے ٹر گئے، آپ کلے بچے، آپ نے اپنی محنت نو جاری رکھیا۔ اللہ پاک نے حضرت عمر بن عبدالعزیز جیسا حکمران عطا فرمایا، اور ایسا حکمران عطا فرمایا جہدے دور دے اندر 7 صوبیاں دے وچ 8 صوبیاں دے وچوں زکات دا مال بھی واپس آ گیا سی، کوئی زکات لون والا کوئی نہیں سی۔ اے مبارک دین، ایس دین دیاں اسی گلاں کرنے ہیں۔ اسی یہ نہیں کہندے سانوں اگے لے کے، اسی آخنے حضور دا دین اگے لے کے آؤ۔ باقی جننے بھی نے، کوئی آخدا میرا ابا اگے آ جائے، کوئی آخدا میرا برا اگے آ جائے، کوئی آخدا میری دھی اگے آ جائے، کوئی آخدا میرا پتر اگے آ جائے، واحد طریق لبیک ہے جڑی آخدی ہے اسی آئیے نہ آئیے سرکار دا دین آ جائے۔ سرکار اللہ دی قسم اے نعرے لاون سرکار دا دین دا، اسی انہاں دی کمپین کران گے، اسی انہاں دی کمپین کران گے۔ بدلیے اپنے آپ کو۔ دعائے اللہ پاک ہمیں وطن عزیز ملک پاکستان کے تخت کے اوپر سرکار کا دین دیکھنا نصیب فرمائے۔ ہاں اب نبی کا میلاد سبحان اللہ سنائیں۔ رب تعالیٰ نے پاک قرآن دے اندر ارشاد فرمایا وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُّبِينٍ۔ سونیا تیری آمد تو پہلے، تیری جلوہ گری تو پہلے، تیری ولادت تو پہلے اے لوگ گمرائی دے اندر، مولا کیسی گمرائی، جناب ماں باپ بوڑھے ہو جاندے تے جناب اولاد انہاں نوں منڈیاں دے اندر بیچ دیندی، جناب کسی دے گھر دے اندر دھی پیدا ہوندی، باپ جلاد بن جاندا، چیخدی چلاندی ماں دی گود دے وچوں دھی نوں کھو کے جناب جا کے زندہ دفن کر دیندا، جانوراں دے اگے جا کے سٹ دیندا۔ جناب اج لوگ پوچھدے نے میلاد کینوں منانا چاہیے؟ میں آکھیا ہر اس ماں نوں منانا چاہیے، جس ماں نوں نبی دی وجہ تو عزت ملی، ہر اس باپ نوں منانا چاہیے، جس باپ نوں نبی دی وجہ تو عزت ملی، ہر اس دھی نوں منانا چاہیے، جس دھی نوں نبی دی وجہ تو عزت ملی۔ جناب لوگ گمرائی دے اندر دھیاں نوں ساڑ دیندے، دھیاں نوں زندہ دفن کر دیندے، دھیاں نوں جانوراں دے اگے سٹ دیندے، ماں باپ نوں جناب منڈیاں دے اندر جا کے بیچ دیندے۔ سرکار تشریف لے کے آئے، سرکار نے فرمایا اوے لوگوں ماں باپ مڑیاں دے اندر بیچن والیاں چیزاں نہیں، اور رب نے ماں دے قدماں دے تھلے جنت نو رکھیا ہے، اس جنت دا دروازہ رب نے باپ نو بنایا ہے۔ جناب سرکار علیہ السلام آئے اور دھیاں نو مارن والیاں نو، دھیاں نو زندہ دفن کرن والیاں نو فرمایا اور لوگوں دھیاں جلاون والیاں چیزاں نہیں، دھیاں مارن والیاں چیزاں نہیں، اور جناب دھیاں اگنور کرن والیاں چیزاں نہیں، بلکہ جندے تے رب راضی ہوندا ہے اونوں دھیاں عطا کردا ہے۔ ایہی وجہ کہ سرکار نو رب تعالیٰ نے بیٹیاں عطا فرمائیاں، اور پھر سرکار نے بیٹیاں دے نال پیار کر
کر کے امت نو پیغام دیتا اور لوگوں دھیاں اگنور کرن والیاں چیزاں نے دھیاں دا سینے دے نال لاون والیاں ہستیاں نے جدوں سیدہ خاتون جنت تشریف لے کے آندیاں سرکار کھڑے ہو جاندے صحابہ نے عرض کیتی آقا جنہاں راواں تو گزر جاندے ہو انہاں راواں دے پتھر پہاڑ ذرات کلمہ پڑھ دے آپ دی ذات دے اوتے درود و سلام بھیج دے نے لیکن یا رسول اللہ آپ اس دھی دے واسطے کھڑے ہو جاندے ہو اس شہزادی دے واسطے کھڑے ہو جاندے ہو سرکار نے فرمایا صحابہ مینوں رب نے کائنات دے واسطے رحمت بنایا اور اس بیٹی دے واسطے کیوں نہ کھڑا ہوواں جس بیٹی نو میں محمد دے واسطے بھی رحمت بنایا ہے اور یارو کھوے نہ آ جائے پتر دھیاں بن کے نہیں بخاندے دھیاں پتر بن کے بخا جاندیاں نے ایہی وجہ سی پترا نو کدے دھی کہہ کے نہیں بلایا دھیاں نو اکثر پتر کہہ کے بلا لینے اے دھیے میں نو کپڑے اے پترا میں نو کپڑے استری کر دے اے پترا میں نو کھانا پکا دے پترا میری جتی دے لے کے آ کیوں کہ اوکھے ویلے پتر دھیاں بن کے نہیں بخاندے دھیاں پتر بن کے بخا جاندیاں نے میں معاشرے دے اندر لکھاں دھیاں ایسیاں ویکھیاں جڑیاں سسرال دے اندر تنگ جڑیاں جناب والا شوہر تو تنگ ساس سورے تو تنگ لیکن جناب سارے دکھ برداشت کر دیاں نے جناب طلاق نہیں لیندیاں رس کے ماں باپ دے گھر دے اندر نہیں آندیاں ہومن نسلی ہومن سرکار دی غلامیہ دی تربیت کرن والے کسے سرکار دے غلام دیاں دھیاں لبرل سیکولرزم دیاں دھیاں دی میں گل نہیں کر رہا میں رسول اللہ دا کلمہ پڑھن والیاں دھیاں دیاں گلاں گل کر رہا جناب دھی سارے دکھ برداشت کر لیندی ہے نہ ماما دے دکھ برداشت ہوندے نہ بابل دے دکھ برداشت ہوندے نہ ویران دے دکھ برداشت ہوندے اپنے دکھ ہس ہس کے جناب برداشت کر دی ہے لیکن باپ دے اوتے کوئی تکلیف آ جائے ویر دے اوتے کوئی تکلیف آ جائے مسلح بھی سا لیندی ہے ہاتھ اٹھا کے عرضا کر دی ہے بے بڑیاں میرا اے والے آسیاں تے رب غریب نوازا اپنے کرم فضل تھی کھولے اے رحمت دا دروازہ اپنے دکھ برداشت کر دیاں نے بابل دے دکھ برداشت نہیں ہوندے ویران دے دکھ برداشت نہیں ہوندے مینوں ایک بہن نے فون کیتا ویرو ذرا توجہ نال سننا مینوں ایک بہن نے فون کیتا مینوں کہن لگی مولانا صاحب مینوں میرے سسرال والے تنگ کر دیا میرا شوہر مینوں تنگ رکھدا ہے میرے سس سہرا مینوں تنگ کر دیا مولانا صاحب کوئی عمل بتاؤ بزرگاں دے کولوں پوچھ کے میں دسیا میری بہنے اے عمل کیتا کر رب سکھ دے گا کچھ دیر تو بعد پھر فون آیا مولانا صاحب حالے بھی تنگ کر دیا پھر فون آیا مولانا صاحب حالے بھی تنگ کر دیا میں آکھیا بہنے رب تعالیٰ نے حکم دیتا اگر جناب شوہر دے نال نباہ نہ ہوئے طلاق لے لی جاوے یا خلا لے لیا جاوے بہنے اگر تینو تیرا شوہر اتنا ہی تنگ کر ہے اگر تینو جناب تیرے سسرال والے اتنے ہی تنگ کر دیا بہنے تو طلاق کیوں نہیں لے لیندی خلا کیوں نہیں لے لیندی اگوں جڑی بہن نے گل کی تھی اللہ دی قسم میں پانی پانی ہو گیا کہنے لگی مولانا انہاں دکھاں نو ویکھا یا ابے دی چٹی داڑھی ویکھا مولانا صاحب انہاں دکھاں نو ویکھا یا اپنے ویر دا فخر ویکھا اپنے ویر دی جوانی ویکھا اگر میں طلاق لے کے واپس چلی گئی لوگ آکھن گے پیو چٹی داڑھی رکھی پھردا پیو نمازاں پڑھدا پھردا دھی طلاق لے کے آ گئی اور دھی دی تربیت ہی نہ کر سکیا اگر میں طلاق لے کے واپس چلی گئی اج میرا ویر سینہ چوڑا کر کے گلیاں دے اندر ٹردا ہے لوگ کی کمن گئے اور بھرا سینہ چوڑا کر کے گلیاں دے اندر ٹریا پھردا بہن طلاق لے کے آئی بیٹھی ہے مولانا صاحب دکھ برداشت نے میرے ویر سلامت رہن میرے باپ دی بزرگی سلامت روے
ایسے پاروں میاں صاحب فرماندے نے کہ تیاں لئی اوے پردیس وے باب آتے پتران لئی جاگیران اوے ہر دکھ سہنا تے کچھ بھی نہ کہنا اوے تیاں دیاں تقدیراں خوش نصیب اور رب نے دیاں دیتیاں نے تیار اے پیو جدو مر جاوے نا بندہ تے پتر سوچ رہے ہوندے نے میں اے پلاٹ لواں گا میں اے دکان لواں گا میں اے گھر لواں گا تے دی چار پائی پکڑ کے رو رہی ہوندی ہاں نصیباں والے ہو جلے ہو اے دیاں دودکارن والیاں چیزاں نے دیاں سینے دے نال لاون والیاں چیزاں رب جیندے تے راضی ہوندا رب اونوں دیاں عطا فرما سرکار آئے تے سرکار نے دیاں نوں بھی عزت دے دیتی ماما نو بھی عزت دے دیتی پیوما نو بھی عزت دے دیتی اور جواناں نو بھی شعور دے دیتا جواناں نو بھی شعور دے دیتا اور جناب جدو سرکار آئی سرکار دے دادا جان میری حاضری دی آخری لمحات توجہ کرنا سرکار دے دادا جان حضرت عبدالمطلب رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے جدو میرا سونا آیا میرا لال آیا میرا پوتا آیا میرے بیٹے دی نشانی آیا وہ کائنات نو رنگ لامن والا آیا فرمایا میں ساری رات رب دے گھر کعبے دے اندر گزاری ساری رات رب دی بارگاہ دے اندر دعاواں کردا رہ گیا اللہ اج میرے بیٹے عبداللہ دی نشانی آن والے اللہ ایسا لال دیوی ایسا بال دیوی ایسا شہزادہ دیوی جڑا میرے خاندان دی عزت دا سبب بنے قدرت کہہ رہی عبدالمطلب تو آخنا ایسا لال دیوی جڑا خاندان دی عزت دا سبب بنے عبدالمطلب اج آن والا صرف خاندان دی عزت دا سبب نہیں اج آن والا برادری دی عزت دا سبب نہیں اج آن والا علاقے شہر دی عزت دا سبب نہیں بلکہ اج آن والا تے میں خدا دی خدائی دے واسطے رحمت دا سبب بنے گا ایسے پرو تے اسی سنی آخنے کہ دو جگ نو رنگ لاون والا آیا ہے اور رب دے نال ملاون والا آیا ہے اور رب دے نال ملاون والا آیا ہے دو جگ نو رنگ لاون والا آیا ہے اور رب دے نال ملاون والا آیا ہے اور ساڈی خاطر سر سجدے چوں چایا نہیں اور ساڈی خاطر سر سجدے چوں چایا نہیں حضرت اماں آمنہ رضی اللہ تعالیٰ عنہ کائنات دی امانت رکھن والی آپ فرماندیاں نے جدو میرا سونا آیا میرا لال آیا میرا بال آیا میرا شہزادہ روندا ہویا پیدا نہیں ہویا بلکہ ہسدا ہویا پیدا ہویا اور حضرت اماں آمنہ فرما دیا نے جدو کائنات نو رنگان لاون والا میرا شہزادہ آیا پیدا ہوندیا سار سر سجدے دے اندر رکھیا میں کن لا کے سنیا سرکار دے لب ہل رہے سرکار کہہ رہے ربی حبلی امتی ربی حبلی امتی ربی حبلی امتی اللہ میری امت دی بخشش فرما اللہ میری امت دی بخشش فرما سرکار پیدا ہوندے سار تیرے اور میرے واسطے دعا منگی سرکار نے جناب والا جوانی دے اندر تیرے اور میرے واسطے ہاتھ اٹھائے بچپن دے اندر اٹھائے یاراں دے اندر اٹھائے غاراں دے اندر اٹھائے مکے دے اندر اٹھائے مدینے دے اندر اٹھائے اج تو امتی ہو کے شرماویں تیرے منہ دے اوتے نہیں پیندی پھر ہاتھ کھڑے کر کے کہہ لے اوے دو جگ نو رنگ لاون والا
ना जनाब, सारे हाथ खड़े करके पढ़ो। दो जग नो रंग लावण वाला आया है, और रब दे नाल मिलावण वाला आया है, और रब दे नाल मिलावण वाला आया है। और साडी खातिर और तेरी खातिर और मेरी खातिर और सारे आदि खातिर सर सजदे चोचाया नहीं, और साडी खातिर सर सजदे चोचाया नहीं। और उम्मत नो बख्शावण वाला आया है, और रब दे नाल मिलावण वाला आया है, और रब दे नाल मिलावण वाला आया है। फिर बोलो बोलो लब्बैक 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 या रसूल अल्लाह लब्बैक। लब्बैक या रसूल अल्लाह लब्बैक, लब्बैक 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 लब्बैक या रसूल अल्लाह लब्बैक। क्या सही है? मजा आया है? फिर मैनू भी मजा दो, हाथ खड़े करके बोलो ताजदारे खत्म नबूवत, और ताजदारे खत्म नबूवत मन सफ़ा नबीशन, मन सफ़ा नबीशन। हुजूर पैदा होए तेरे और मेरे वास्ते, रब्बी हबली उम्मत, रब्बी हबली उम्मती, तवज्जो, रब्बी हबली उम्मती। अज उम्मती हो के आखे नहीं सरकार दी हदीस का नारा नहीं लाना, शर्म नहीं आती तैनू? अज उम्मती हो के आखे लबैक का नारा नहीं लाना, अज उम्मती हो के ताजदारे खत्म नबूवत का नारा नहीं लाना। मैं क्या सी अपने प्यो दादे का लवाइए तो बिल्कुल ना लाओ। लबैक का माना या रसूल अल्लाह मैं हाज़र हाँ, लबैक का माना या रसूल अल्लाह मेरा घर हाज़र है, मेरे बच्चे हाज़र ने, मेरा माल हाज़र है। हाँ ऐ लबैक का माना है। तो जिंदे हाज़र ने ओ ही नारा लांदा, जिंदे हाज़र नहीं हो नहीं ला सकता। लब्बैक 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 या रसूल अल्लाह लब्बैक, लब्बैक लब्बैक या रसूल अल्लाह लब्बैक, लब्बैक लब्बैक या रसूल अल्लाह लब्बैक। अल्लाह इन हाथों नूं कदे किसी दा मोहताज ना करे, और इंशाअल्लाह हाथ मोहताज हो भी नहीं सकते जेड़े सरकार दी बारगाह दे अंदर उठन, जेड़े अरश वाले रब दी बारगाह दे अंदर उठन। मैं जो अर्ज कर रहा, हज़रत अब्दुल मुतलिब दुआ कर रहा है, अल्लाह अज मेरे खानदान दी निशानी आने वाली, अल्लाह ऐसा लाल देवी जेड़ा मेरे खानदान की इज्जत का सबब बने। ऐ सुनो जेड़े आखते ना मिलाद कहाँ लिखा है, कहाँ लिखा है? मैं आख्या जनाब मैं 33 साल उम्र हो गई, मैं अपने बुजुर्गों अकाबिर मशाइख उलमा दलील देंद्या देंद्या मैं वेख्या जनाब वो कबरां दे अंदर चले गए। जिन्हों ने मनना सी वो बगैर दलील दे भी मन्ने, ते जिन्हों ने नहीं ना मनना सी वो दलीलों के नाल भी नहीं मन्ने, बल्ला दलीलों के नाल भी नहीं। अगर कोई मन्ने तो मेरे सामने ले आओ। अगर तुहाडे तो कोई पूछे ना मिलाद कहाँ लिखा है, आख्या करो हमारे मुकद्दर में लिखा है, हमारे मुकद्दर में लिखा है। कहाँ लिखा है? तू बता कहाँ लिखा है कि मिलाद नहीं करना? कौन सी हदीस में लिखा है? कौन सी कुरान की आयत में लिखा है? मैंने कहा हम 2023 में मिलाद कर रहे हैं, हमारे इमाम तो हमें सबक देंगे, हशर तक डालेंगे हम पैदाइश मौला की धूम, हशर तक डालेंगे हम पैदाइश मौला की धूम। मिसले फारस नजद के कले गिराते जाएंगे और खाक हो जाए तो जल कर मगर हम तो रजा। फरमाया नबी दे मिलाद तो जलन वाले जल जान, मर जान, कब्रां दे अंदर चले जान, उन्हां दा कीमा बन जाए, वो खाक हो जाए तुम जल कर मगर हम तो रजा। दम में जब तक दम है जिक्र उनका सुनाते जाएंगे। कहाँ लिखा है? कहा करो हमारे मुकद्दर में लिखा है। बिल्कुल दोबारा अगर आपसे वो सवाल कर जाना या आपसे बात कर जाए तो मुझे आगे पकड़ लेना। जब दलीलों में पढ़ते हैं तो फिर जनाब ऐसे बहसों बातों में पढ़ते हैं। अगर सुनना ही चाहते हो तो सुन,
میں اپنی بات نہیں کر رہا، حضرت کی نہیں، قبلہ پیر صاحب کی نہیں، کسی جناب دنیاوی رائٹر کی نہیں کر رہا، میں حضور کے دادا جان کی بات کر رہا ہوں۔ سب سے مضبوط حوالہ حضور کے دادا جان حضرت عبد المطلب فرماتے ہیں میں نے ساری رات بیت اللہ کے اندر گزاری، دعائیں کرتا رہا، اللہ خاندان کے لیے ایسا شہزادہ دینا جو میرے خاندان کے لیے عزت کا سبب بنے۔ قدرت کہہ رہی تھی عبد المطلب آج آنے والا خاندان کے لیے عزت کا سبب نہیں، آج آنے والا تو خدا کی خدائی کے لیے رحمت کا سبب بنے گا۔ اسی لیے رب نے فرمایا وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ اور جب جناب سرکار حضرت عبد المطلب فرماتے ہیں صبح تہجد کا وقت ہوا، صبح صادق کا وقت ہوا، نور پیر دا ویلا ہویا، سویرے جناب اذان دا ٹائم ہویا، فرمایا میں کعبے دے اندر بیٹھا سی، اپنی گل نہیں ویرو، حضور دے دادا جان فرماتے نے میں کعبے دے اندر بیٹھا سی، کعبے دی دیواراں دے اندر وجد آیا، کعبے دی دیواراں بیت آمنہ دے والے جھک رہیاں، کعبے دی دیواراں جھوم رہیاں، نچ رہیاں، کعبے دی دیواراں دے نال جڑے بت لگے ہوئے وہ کہہ رہے ہیں جناب اعلی حضرت کی عظمت نو لکھاں سلام۔ آپ نے سرکار دی ایک شان نو بیان فرمایا، آپ نے فرمایا آقا تیری آمد تھی کہ بیت اللہ مجرے کو جھکا۔ اور سنیو نصیب خوش نصیب ہو رب نے اعلیٰ حضرت جیسا امام عطا فرمایا۔ آپ نے فرمایا آقا تیری آمد تھی کہ بیت اللہ مجرے کو جھکا، اور تیری حیبت تھی کہ ہر بت تھر تھرا کے گر گیا۔ سنیو کعبے کے اس عمل سے تجھے اور مجھے کیا سبق ملا؟ سرکار کے میلاد کے اوپر، سرکار کی ولادت کے اوپر، سرکار کی آمد کے اوپر خوشیوں کا اظہار کرنا یہ رب کے گھر کعبہ کی سنت ہے۔ رنج و غم کا اظہار کرنا یہ بتوں کا کردار ہے۔ بوتی گر رہے تھے نا، بوتی اس وقت زمین بوس ہو رہے تھے نا، اور کعبہ جھوم رہا تھا۔ سب سے پہلے جس گھر میں حضور کا میلاد منایا گیا وہ کسی دنیا دار کا گھر نہیں، وہ عرش والے خدا کا گھر تھا، وہ عرش والے خدا کا گھر تھا۔ ہاں بالکل جناب، کوئی بات کرے اسے کہا بس ہمارے مقدر میں لکھا ہے۔ باقی اگر جناب کو زیادہ اس حوالے سے بات کرے تو حضرت صاحب آپ کے پاس تشریف فرمائے، حضرت صاحب کے پاس لے انشاءاللہ ٹھیک منجی ٹھوکن گے، اللہ انہاں دا سایہ سلامت رکھے۔ سانو واللہ خوشی ہوندی ہے ہاں ہر جگہ تے حضور دے غلاماں دا دستے بازو بھی بنے، محبت اور شفقت والا سر تے ہاتھ بھی رکھے۔ اللہ دی قسم یہ جو بزرگاں واسطے دلوں دعاواں نکلدیاں نے۔ اج نا لوگ آخدے نے یہ لبیک والے قدر نہیں کرتے، میں کہ اللہ دی قسم جنی لبیک والے کردے نا کوئی کردا ہی نہیں ہے، کو کردہ ہی نہیں ہے۔ سرکار دے غلام ساڑی کی اوقات او چوک دے وچوں کتھوں محبت دے نال جناب پہلے آئے، انتظار کر رہے لے کے آئے، میں کہا جتنی سرکار دے غلام کردے نے کوئی کردہ ہی نہیں۔ جی ٹھیک ہے، جی ٹھیک۔ حضور سلطان العارفین کی فرمائش انشاءاللہ میں سناتا ہوں۔ حضرت جناب ہمارے جیسی کو قدر کرتا ہی نہیں، لیکن ہاں ہم نے قدر کا اصول بنایا، فقط اتنا سا اصول دوستی کو سر اپنا جو ان سے بے تعلق وہ ہمارا ہو نہیں سکتا۔ تم بیٹھو بھی غیروں کی گودوں میں پھر کہو جناب لبیک والے ہماری قدر کریں، ایسے نہیں ہو۔ سرکار کا ہر غلام ہمارے سروں کا تاج ہے، اور میلاد گج واج کے منانا جناب ہاں۔ اور یہ اس نعرے کو بھی آپ تبدیل کریں، آج کل نا نعرے لگتے ہیں بالکل۔ میں حضور سلطان العارفین رحمۃ اللہ تعالیٰ علیہ آپ کا کلام سنا کے پھر میں اجازت چاہتا ہوں، لیکن اس سے پہلے والی بات یہ ہمارے ہاں نعرے لگتے ہیں گلیاں بھی سجا دو، بازار بھی سجا دو، گھر بھی سجا دو۔ میں نے کہا سعادت کی بات ہے، حضور کی آمد کے اوپر گلیاں بازار محلے سجا دو، یہ سعادت کی بات ہے، لیکن گلیاں سجا دو، بازار سجا دو، گھر سجا دو، اور تخت کے اوپر ختم نبوت کے ڈاکوں کو بٹھا دو، تخت کے اوپر دین دشمنوں کو بٹھا دو، تخت کے اوپر جناب ناموس رسالت کے غداروں کو بٹھا دو۔ میں نے کہا نانا نعرہ یہ لگایا کرو گلیاں بھی سجا دو، بازار بھی سجا دو، گھر بھی سجا دو، اور تخت کے اوپر سرکار کا نظام سجا دو۔ اور جب سرکار کا نظام آیا پھر جناب ہر غریب عزت پائے گا، ہر وطن عزیز ملک پاکستان میں رہنے والا خوشحال ہو جائے گا۔ اور انشاءاللہ اب سرکار کے غلام میدان میں آ گئے ہیں، اب اسمبلی بھی سجے گی، اب تھانے بھی سجیں گے، کچہری بھی سجے گی، کورٹ بھی سجے گا، ڈی سی آفس بھی سجے گا، ڈی پی آفس بھی سجے گا، واپڈا ہاؤس بھی سجے گا، اور ہر جگہ نعرہ لگے گا تاجدار ختم نبوت، اور تاجدار ختم نبوت۔ کیونکہ قبر دے اندر اس نعرے والے آقا نہیں آنا، کسی نے نہیں آنا، اگر آنا ہے تو زہرا دے بابا حسین دے نانا نہیں آنا۔ حضور سلطان العارفین رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے بھی یہی گل سمجھائی، آپ فرماندے نے بے بسم اللہ
تھک گئے ہو؟ میرا زور بھی ویک تے اپنی سبحان اللہ بھی ویک. سبحان اللہ ماشاءاللہ. ایوبی صاحب اللہ سلامت رکھے، اللہ سلامت رکھے. حضور دے خوبصورت سناخ. ہاں جی میں ہوں ویکھے معذرت جی. اللہ تانوں سلامت رکھے. سرکار دے غلام محبت اتنی دیر ہے جناب نظر ہی انہاں والی جا رہی. ہاں تلمبہ والے تہاڈی واہ واہ، تہاڈی واہ واہ، تہاڈی عظمت نو لکھاں سلام. لیکن سن سلطان العارفین کیا فرماندے؟ آپ فرماندے نے بے بسم اللہ او اسم اللہ دا تے اے بھی کہنا اوے بارا وہ حد و بے حد اوے درود نبی تے جہندہ کل بسارا نال صفات اثر ور عالم آتے چھٹ سی عالم اے سارا حضور سلطان العارفین رحمت اللہ تعالیٰ علیہ آپ فرماندے نے سرکار دے غلامہ قبر دے اندر کسے چودھری نمبردار وڈیرے تیر شیر بلے آلے نے نہیں آنا. اگر قبر دے اندر آنا ہے زہرا دے بابا حسین دے نانا نے آنا ہے. سرکار نے آنا ہے تے آج سرکار دی غلامی کر کے جا. آج لے ان کی پناہ، آج مدد مانگ ان سے، کل نہ مانیں گے قیامت میں اگر مان گیا. دعائے اللہ پاک آپ کی میری ہم سب کی حاضری قبول فرمائے. آمین و ما علیہ.